مزاج ویکھ کے بابا جی پیر سید بلھے شاہ صاحب دا بند یاد آ گیا کہ سرکار پیر بلھا شاہ صاحب دا بند گولڑے پاک کسے جوان نے پڑھیا تے سید مہر علی شاہ صاحب گولڑے دے شہنشاہ نوں وجد ہو۔ کسے جوان نے بند پڑھیا پیر سید بلھا شاہ صاحب دا، تے جس ویلے بند پڑھیا جوان نے، تے بابا جی سید آل نبی اولاد علی سید پیر مہر علی شاہ صاحب نوں قاری شہباز وجد ہو۔ قابل غور۔ کن فیکون کہیا جدوں رب نے، تے کن فیکون کہیا جدوں رب نے، تے اساں وی کول آسے۔ تے اک لامکان او مکان ساڈا، تے اک او بت دے وچ اے فلساسے، تے اک ملک آ سانوں پئے سجدے اے کردے، اے اکے خاک دے وچ اے رلاسے۔ پر بلھے شاہ اس نفس پلید، اے سانوں پلید چا کیتا، اے اسی منڈھ قدیم پلیت دا ناسے۔ تے اس جوان نے جس ویلے بند پڑھیا تے سید مہر علی شاہ صاحب نوں وجد ہوئی، وجد ٹھیک ہوئی، اور جوان دے پاسے منہ کر کے تے سرکار مہر علی شاہ صاحب فرماندے نیں، او جوانا، ایہو بند فیر پڑھ۔ اس فیر پڑھیا، فیر وجد ہوئی۔ تے روایت لکھن والے لکھدے نیں، جس ویلے تیجی وار او وجد ہوئی تے قصور دے پاسے منہ کر کے، بلھے شاہ صاحب دے شہر ول منہ کر کے، مہر علی شاہ صاحب فرمایا، اے کن فیکون تے کل دی او گل اے۔ تے کن فیکون تے کل دی گل اے، اوئے اساں اگے پریت اے لگائی۔ تے میں توں دا یارو نشان وی نہیں سی۔ تے جدوں دتی آ میم نے آن اے گواہی، تے سانوں اج وی پئے او دسدے نیں بوٹے بیلے اے کائی۔ پر مہر علی شاہ دوویں رل بیٹھے نیں، تے جدوں سک آئے دوواں نوں آئی، تے ایہہ تے گل گولڑے دے تاجدار کیتی، تے کھڑی دے بادشاہ آپ فرماندے نیں، جانی نال ملے جے دل جانی۔ اینی گلیں کجھ نہیں بندا گلہ کسے دا کرنا۔ اپنی بھری نبھا محمد، جس کرنا اس کرنا۔ ایہہ بڑی بیماری اے بندیاں چ۔ ایہہ بیماری شیطان نوں ہوئی، ابلیس نوں۔ خالق کائنات فرمایا، چل، چل، نکل جا اتھوں۔ میں اللہ تیریاں بڑیاں عبادتاں کردا رہیا۔ خالق کائنات فرمایا، توں عبادتاں چنگیاں کردا رہیا۔ کی عبادتاں کردا رہیا توں؟ تینوں جو حکم کیتا، توں گل ہی نہیں منی۔ تینوں آکھیا سجدہ کر آدم نوں، توں آکھیا میں نہیں کرنا، میں اس توں افضل ہاں، تیرے چ میں آ گئی، نکل جا۔ توں ساری عمر حسد کردیا رہنا اے، گلے کردیا رہنا اے، جھوٹیاں افواہاں توں اڈاندیا رہنا اے۔ تیری ایہہ ڈیوٹی اے لمحہ قیامت تک۔ تے اوتھے سرکار عارف پیر فرماندے نیں کہ مہر علی شاہ صاحب فرمایا کہ دوویں رل بیٹھے، جدوں سک دوواں نوں آئی۔ تے سرکار کھڑی فرماندے نیں کہ جس ویلے نبی پاک معراج دی رات گئے، ادھر سرکار موسیٰ دیدار، جسے دیدار ہویا، موسیٰ علیہ السلام بے ہوش ہو گئے۔ دور سرما بن گیا۔ تے ادھر تے جانی نال آؤ ملے جے دل جانی، تے وکھ نہ رہی ذرا، تے خلقت آہندی اے، او تحفے لے کے تے آئے فیر مکررا۔ تے ایسا نبی جنہاں دا والی، تے سو امت کیوں ہے چنسی، تے لکھ کروڑ گناہاں بابت کیوں دوزخ ول ہے ٹرسی۔ آخری سخن سنا کے اجازت چاہواں گا۔ سرکار میاں صاحب رحمۃ اللہ علیہ، جیہڑی زمین ہے نا میاں محمد صاحب دے ناں، اوہناں نے دربار دے ناں تے وقف کر چھڈی۔ بابا جی پیرا شاہ غازی دمنی سرکار دے دربار شریف دے ناں تے وقف کر دتی۔ تو میاں بہاول بخش صاحب نے کہیا کہ میاں محمد، توں چنگا نہیں کیتا۔ وے نا تیری تو اولاد کوئی نہیں، تے ساڈی اولاد ہے۔ تے میاں صاحب رحمۃ اللہ علیہ فرمایا کہ لالا جی، ایہہ وی تہاڈا ہی ہے سب کجھ۔ لیکن کی ہویا، اوہناں نے کیس کر دتا دلی۔ اس ویلے آہندے نیں کہ پاکستان، ہندوستان اکٹھے سی۔ کیس ہو گیا جس ویلے شارٹ کٹ گل، تے میاں صاحب رحمۃ اللہ علیہ کھڑی دے بادشاہ جس ویلے قاضی دے سامنے گئے، اس جج دے سامنے، تے اس جج نے کہیا، جی کوئی بسم اللہ کریے، اج اللہ دے درویش ایتھے ساڈے کول آئے نیں، تے کجھ تساں آکھنا چاہندے ہو؟ تے میاں صاحب فرمایا کہ میں اک گل سنانا چاہنا۔ آکھیا، جی سناؤ۔ تے سرکار کھڑی، چوہدری راشد علی نور جمال والیا، آخری آخری سخن، اجازت چاہواں گا، کیونکہ اوہ میں اکثر سخن پڑھنا ہونا کہ فارساں دی گل عوام اگے نہیں مناسب کرنی۔ اوتھے سرکار کھڑی، میرے رومی کشمیر، ادب دے بادشاہ، مینوں قسم اس خالق کائنات دی، میری مسجد ڈیوٹی چند دی جمعرات، میں اک ککھ ساں، میرے تے نگاہ فرمائی سرکار نے، رحمت کیتی، آپ نے دعا کیتی، اللہ پاک نے کرم کیتا۔ تے میاں صاحب رحمۃ اللہ علیہ جیہڑی اس جج نوں گل آکھی، دلی دے قاضی نوں، اوہ گل پیش کراں تے آپ فرماندے نیں، قاضی صاحب سنو، ذرا توجہ کرنی ہے سخن نال۔ تے الوں والا اے لائق ہوندا، الوں والا، تے الوں والا اے لائق جے ہوندا، تے الو نام کراندا کیوں؟ تے محمد دنیا اے دار جے ہوندا، اے بہاول پنڈیاں پاندا کیوں؟ تے محمد دنیا او دار جے ہوندا، تے بہاول پنڈیاں اے پاندا کیوں؟ تے دل کہندا آؤ دلبر نوں ملیے، تے دل کہندا دلبر نوں آؤ ملیے، تے اوتھے کیہڑی سزا اے لے جائیے، تے تن دا ماس اوئے انہاں نیناں لیاں سیگا، اوتھے پن گوار اے کھوائیے۔ تے دل کہندا آؤ دلبر نوں ملیے، اور اساں کے کرنی اے اے سرداری، تے چٹے کپڑے آؤ پا کے اک دن ایتھوں کرنی آ منہ اے تیاری۔ اوئے نصیب نبی دا کلمہ، دین قبول محمد، لا الہ الا اللہ سچ رسول محمد۔ امت اپنی وچ رلاوے، پاک رسول بندے نوں، حضرت مرشد دمڑی والا کرے قبول بندے نوں۔ آخری لفظ بول کے نور جمال والیو دعا ہوئے گی، دعا توں بعد اجازت۔ جگ جیوندیاں دے میلے نیں۔ او سرکار رومی کشمیر، ادب دے بادشاہ، تہاڈے میرے میاں محمد صاحب، بعضے لوکاں نوں ایہہ بھلیکھا ہے کہ بس میرے بابا جی غریب نواز خواجہ خواجگان غوث زمان خواجہ محمد اسحاق قادری دیوان، جنہاں دی گاں نے شیر کھادا ہے، جنہاں نے مینوں کھڑی شریف ٹوریا سی۔ بابا جی خواجہ اسحاق قادری دیوان اک دن اپنے کمرے چ بیٹھے، جس کمرے چ گاں شیر کھادا ہے، جس کمرے چ مچ لگا ہے ہن وی سرکار دا۔ پیر سید بڈھن شاہ تمنالہ شریف والے پہلے خلیفہ عرض کیتی، بابا جی خواجہ صاحب اگے عرض کیتی کہ جنیا، ولی دا پردے توں بعد کی مقام ہے؟ شہباز صاحب، پردے توں بعد کی مقام ہے؟ تے میرے غریب نواز غوث زمان، غوث پاک 11ویں سرکار دے نائب جے، میانا چک نزد میثم موڑ گجرات۔ خواجہ اسحاق قادری دیوان، او مرد کامل جنہاں دی گاں شیر کھادا ہے، انہاں دی نگاہ ہے میرے تے۔ میں کجھ نہیں، ککھ نہیں، کجھ وی نہیں۔ یقین کرو، میرا جس گلہ کیتا نا، میرے بارے کوئی جھوٹی افواہ اڈائی ہے، اوہدا نہیں ککھ نہیں۔ کوئی نہ کوئی نقصان ہو گیا، کیونکہ خالق کائنات اللہ فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم کہ کسے دے کوئی گل سنو تے پرکھو، ایہہ نہیں کہ اک سنی تے اوہدے تے قائم ہو جاؤ کہ آ ربا ہویا ہی ہویا۔ او کی ہویا کہ پچھیا بڈھن شاہ صاحب نے کہ سرکار، ولی دا کی مقام ہے؟ کیا فرمایا، او میرے پیارے بڈھن شاہ، اج تیرا خواجہ اسحاق ہے، تیرے کول بیٹھے ہے، تے پردے توں بعد دوسرے کمرے چ۔ ایہی مقام ہے، ایہی ونڈ کھڑی دے بادشاہ کیتی کہ ولی اللہ دے مردے نائیں کردے نیں پردہ پوشی، کی ہویا جے اس دنیا اتے بیٹھے نیں نال خاموشی۔ آخری گل کر کے دعا ہوئے گی، دعا توں بعد اجازت چاہواں گا۔ جگ جیوندیاں دے میلے نیں، انشاءاللہ اللہ علی دے حکم نال فیر زندگی دی فیر ملاقات ہوئے گی۔ اور میں دوبارہ جناب چوہدری ریاست علی صاحب دا بے حد مشکور ہاں کہ جنہاں نے 12 سال ہو گئے نیں سیڈیاں سن رہے نیں، اور انہاں دے جتنے بھائی جان، انہاں دے بھتیجے، اور جتنے وی تسی محفل دے وچ تشریف فرما او، پورے نور جمال دا میں تہہ دل دے نال مشکور ہاں۔ اور انشاءاللہ فیر زندگی دی تے ملاقات ہوئے گی۔ آخری گل کر کے اجازت چاہواں گا، آخری گل کر کے اک سخن پڑھ کے کتابی طرز دا اجازت کہ سرکار مدینہ، بیٹا چپ کر جاؤ، بیٹا پلیز مہربانی تہاڈی، دو گھڑیاں واسطے۔ سرکار پاک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سرکار مدینہ مسجد نبوی تشریف فرما نیں کہ دو بندے آ گئے۔ سرکار فرمایا، تسی موئے بھرا دا گوشت کھا کے آئے ہو، تسی موئے بھرا دا گوشت کھا کے آئے ہو۔ آکھن لگے، یا رسول اللہ، نہیں۔ آپ فرماندے نیں، کھا کے آئے ہو؟ آکھیا، نہیں۔ جس ویلے تیسری وار آکھیا نا نہیں، تے آپ فرمایا، تسی رستے وچ ریاست علی دی غیبت پئے کردے آئے ہو، ایہدے بارے برائیاں کر رہے آئے ہو، ایہدے گلے کر رہے آئے ہو، تے اوتھے تھلے جام ہو گئے۔ تے اوتھے سرکار اک کھڑی بولے، کھڑی دے بادشاہ دی قلم چلی۔ تے میاں صاحب رحمت اللہ علیہ لجپال فرماندے نیں کہ سرکار میاں صاحب رحمت اللہ علیہ فرمایا کہ میرا اک ماڑے بندے نال بہن کھلون، تے اوہدے کول جا کے میں بہنا۔ تے اپنی کتاب دے وچ اک سائیڈ تے آپ نے ایہہ وی لکھیا کہ اک دیوانہ قبرستان دے وچ لما پیا تے شیخ سعدی رحمت اللہ علیہ کول دی گزرے قبرستان دے، ویکھیا جوان لما پیا، کولے گئے، او جوانا کون ہے توں؟ ویکھیا تے او سرکار بلول۔ پچھیا شیخ سعدی صاحب نے، بلول، ایتھے کیوں لیٹے ہیں؟ ایتھے قبرستان ہے، مردے رہندے نیں ایتھے۔ تے آکھیا، شیخ صاحب، میں روزانہ ایتھے قبرستان آ کے لیٹنا۔ ہاں، کیوں؟ آکھے جس میں لیٹ کے ٹر جانا نا، ایہہ قبراں والے میرا پچھوں گلہ نہیں کردے۔ تے سرکار عارف کھڑی، رومی کشمیری اک ماڑے بندے کولے، چوہدری ریاست علی نور جمال والے بہندے ہوندے سن، تے کسے چغل خور نے، کسے افواہ اڈان والے نے، کیونکہ انہاں نوں عادت ہوندی ہے، شیطان دے پیروکار نیں نا، کیونکہ چیلے چاٹے نیں انہاں دے، اوہدے۔ کی ہویا؟ آکھیا جی تسی تے اتنے چھوٹے چوہدری ہو، تہاڈے کولے صبح مہاراجہ آؤنا ہے، ایم ایل اے تہاڈے کول آندے نیں، تے تہاڈا بھرا میاں محمد اس بندے کولے بیٹھا رہندا ہے جیہڑا زمین تے بوری پا کے بہندا ہے۔ تے انہاں کہیا کہ گل ایہہ وے کہ اسی کناں دے کچے نہیں کہ تیری گل سن لئیے، اوہدے تے عمل کر لئیے، اسی اکھاں نال ویکھاں۔ انہاں کہیا، او ہن وی تہاڈا بھرا بیٹھیا۔ جس ویلے میاں بہاول بخش صاحب نال دوست احباب، او چغل خور، بغض دی پنڈ وی نال، جس ویلے آئے تے ویکھیا تے میاں محمد صاحب اس بندے کول بیٹھے۔ میاں بہاول شیر صاحب فرمان لگے، میاں محمد، اگے مینوں بندے آکھدے سن، تے اج میں اکھاں نال تک لیا، ویکھ اسی گجر آں، چودھری آں اس علاقے دے، ساڈا کوئی ناں تھے، ساڈے کول صبح وی مہاراجا آؤنا اے، تے پریاں مکدیاں نیں ڈیرے تے، توں ایہدے کول بیٹھا رہنا، جیہدا ناں تھے کوئی نہیں دنیا تے۔ تے میاں صاحب رحمت اللہ علیہ عرفے پھڑی رو پئے، روندیاں روندیاں، نور جمال آلیو، آپ نے سخن لکھیا، پیش کر کے اجازت چاہواں گا۔ تے آپ فرماندے نیں، لالا جی، تے ماڑیاں نال تے نبھ جاندی اے، ماڑیاں نال، تے ماڑیاں نال ہن تے نبھ جاندی اے۔ او جے کر آپ نبھائیے، پر اچیاں نال، مہاراجیاں نال ہن نبھدی نہ او، جے کسراں نال اے کھائیے۔ تے اچیاں نال آپ نبھدی ناہی، تے جے کسراں نال اے کھائیے۔ تے لگدی نہ لو۔ آکھیا سی آخری سخن، لیکن ست سدا سخن۔ تے لگدی نہ لو اور ٹٹدی چنگی آ۔ گل نال، ونڈ نال، پاگلی، ونڈ نال۔ کیہڑے مقام دا سخن اے؟ تے نکودر دے کولوں میاں صاحب لنگھے تے اک بڑی خوبصورت عورت والاں نوں کنگھی مار رہی۔ میاں صاحب نوں ویکھ کے تے ہسی تے سرکار میاں صاحب رحمت اللہ علیہ کھڑی پاک نوں منہ کر لیا تے اوتھے آپ فرماندے نیں کہ نہ، ایہہ اونج دا جنا نہیں اے۔ تے لگدی نہ لو ایہہ ٹٹدی چنگی، اوئے نہ بے قدراں دی اے یاری، تے بھلا ہویا او لڑ نیڑیوں ٹٹے، کدھرے عمر نہیں بیتی اے ساری۔ تے بھلا ہویا لڑ نیڑیوں او ٹٹا۔ تے کدھرے عمر نہ بیتی او ساری۔ بارگاہ عالیہ دے وچ قبول تے منظور فرما۔ یا اللہ، بالخصوص صدقے نبی پاک صلی اللہ علیہ وسلم کملی والے آقا دے، اللہ، جنہاں دے طفیل ہر شے، ہر چیز بنائی آ، خود کہی، اگر میرا محبوب نہ ہوندا، میں کوئی چیز تخلیق نہ کردا۔ یا خالق کائنات، اس محمد عربی صلی اللہ علیہ وسلم کملی والے آقا دے صدقے، ایہہ اج دی جیہڑی روحانی محفل اے، ایہہ شادی دے موقع تے محفل، ایہہ خوشی دے موقع تے محفل، جیہڑی چوہدری ریاست علی صاحب آف نور جمال انہاں رکھی اے، یا پاک پروردگار، اپنی بارگاہ عالیہ دے وچ قبول تے منظور فرما۔ یا پاک پروردگار، اگر اس محفل دے وچوں کسے کولوں کوئی غلطی، گستاخی، کوتاہی، کوئی بے ادبی، کوئی گلہ، کوئی ٹچکر، کوئی کسے قسم دی ہوئی، اوہنوں معاف کریں۔ یا پاک پروردگار، بالخصوص صدقے یا علی علیہ السلام دے، پیر مولا علی دے صدقے، مولا کائنات دے صدقے، یا علی علیہ السلام دے صدقے، یا پاک پروردگار، اس بستی نور جمال دے وچ اگر کوئی بیمار ہے، اللہ اوہنوں صحت تندرستی عطا فرما۔ یا پاک پروردگار، اس محفل دے وچ اگر کوئی بیمار ہے، اوہنوں صحت تندرستی عطا فرما۔ یا اللہ، بالخصوص صدقے امام حسن علیہ السلام، امام حسین علیہ السلام، بالخصوص 12 امام 14 معصوم دے صدقے، معصوم علی اصغر، علی اکبر، امام قاسم زین العابدین دے صدقے، سید سجاد، سید باقر علیہ السلام دے صدقے، یا پاک پروردگار، امام مہدی علیہ السلام دے صدقے، بالخصوص غوث پاک 11ویں سرکار، سرکار بغداد دے صدقے، یا اللہ، اس محفل تے اپنا کرم نازل فرما، اس بستی تے اپنی رحمت نازل فرما۔ اور اللہ، میری تیرے اگے پرزور اپیل ہے۔ اس طرح دیاں محفلاں ہوندیاں رہن۔ یا اللہ، شیطانی محفلاں توں پناہ دئیں، شیطان دے شر توں پناہ دئیں، حاسد دے حسد توں پناہ دئیں۔ یا پاک پروردگار، جھوٹی افواہ اڈان والے نوں آپوں سانبھ۔ یا پاک پروردگار، توں بڑا بڑا بادشاہ ایں۔ اک پچھلے دن ایسا نھیر آیا، جیہڑے ماڑے رکھ اے اوہ بچ گئے نیں، جیہڑے تگڑے اے نا، بڑے بڑے پرانے تے بڑی بڑیاں موٹیاں جڑاں، جڑاں توں جاندے رہے نیں۔ اوتھے میاں صاحب عارف کھڑی فرماندے نیں، عدل کرے تھر تھر کمبن ایہہ اچیاں شاناں والے، فضل کرے تے بخشے جاندے میرے جیہے منہ کالے۔ یا پاک پروردگار، بالخصوص صدقے غوث پاک دے اور بابا جی غریب نواز، خواجہ خواجگان، غوث زمان، خواجہ محمد اسحاق قادری دیوان رحمۃ اللہ علیہ، میاݨا چک میثم والیاں دے۔ یا پاک پروردگار، بالخصوص علی شاہ صاحب دے، میاں محمد صاحب دے صدقے، دین محمد دے صدقے، پیرا شاہ قلندر دمنی سرکار دے صدقے، گجا پیر نادر شاہ صاحب دے صدقے، پیر سید امام شہباز شاہ چنالے شریف والے صدقے، بابا جی پیر سید اکبر شاہ بسن والی سرکار دے صدقے، ٹلیان شریف والے صدقے، اور وی جتنے اس جو دے وچ اولیاء اللہ ہوئے نیں، گجا پیر، انہاں دے طفیل، ایہہ اج دی محفل اپنی بارگاہ عالیہ دے وچ قبول تے منظور فرمائیں اور اس گھر دے اُتے اپنی رحمت نازل فرمائیں، اس پوری بستی نور جمال تے اپنا کرم نازل فرمائیں۔ یا میرے پاک پروردگار، صحت تندرستی عطا فرمائیں۔ یا میرے پاک پروردگار، نوجواناں نوں اللہ اپنے راہ راستے چلان دی طاقت عطا فرمائیں، اپنے محبوب دے راہ راستے چلن دی طاقت عطا فرمائیں۔ پنج دن 1.25 لکھ نعرہ حیدری، حیدری۔ فائیو سٹار بوہڑ چوک ڈنگا والے دے بے حد مشکور ہاں جناب۔ چوہدری محمد ریاض آف باسنیاں، چوہدری بشیر صاحب سعودی عرب اور جناب چوہدری ریاست علی صاحب دی طرفوں فیر فائیو سٹار بوہڑ چوک ڈنگا والیاں نوں ویلکم۔ پنج دن 1.25 لکھ نعرہ حیدری۔